تساں تو چنگا ہوئے جڑا سب تو اپنے کار والے نال چنگا ہے. کار والے وقت پایا ہوئے تلفراٹ پیا ہوئے کرے چاں کرے والے کرنے پہ ہون کدے یہ کر گیا کدے وہ کر گیا تے باہر جی بڑے اخلاق تے بہت بڑے پیر صاحب تے بہت بڑے مفتی صاحب تے بہت بڑے علامہ صاحب تے کار وقت پہ ہوئے کدے اس ناک تلف کدے او تانگے کدے اولاد تانگن تیاں تانگن زنانی تانگے محلے والے تانگن برادری ساری تانگے تے دوسرے واسطے باہر والے واسطے تو چنگا بنے ہیں کار والے واسطے پہلے چنگا بننا اتھے آگ کیوں لائی یا اگی جو گیا ٹھیک ہے نا کار آگ لائی یا اگی جو گیا تے باہر چنگا بنے ہیں. حضور فرمایا تساں چنگا ہوئے جڑا سب تو پہلے کار والے نال چنگا ہے تے انا خیرکم لأہلی تے نہیں کہ میں صرف تساں حکم دے نا حکم بھی دے سک میں نبی ہاں پاوے کام نہ کرا تے حکم دے سکنا تسی کرو میں اللہ اختیار دیتا ہے لیکن نہیں میں عمل اسوہ حسن ہے میرا اے نہ کو جی کملی والا صرف حکم دے گئے تے عمل نہیں کیتا انا خیرکم لأہلی تے تساں سارے کو لوں اپنے گھر والے واسطے چنگا میں ہاں